مشکل کشا تے حاجت روا ہے۔ امام کائنات علیہ السلام نے تد فرمایا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، سب تو بڑا اکبر الکبائر وے جڑا بندہ رب نال شرک کردا ہے۔ اکبر الکبائر جڑا رب نال شرک کردا ہے، ماں باپ دی نافرمانی کرن والا، سب تو بڑے گناہ ہیں، ہلاک کر دینے والے گناہ، تباہ کر دینے والے گناہ۔ اسی اپنی آخرت بھی تباہ کر رہے ہیں، دنیا بھی تباہ کر رہے ہیں میرے بھائی، لیکن شرک تو بعد نہیں آندے۔ دعا کرو اللہ مشرکین نو عقیدہ توحید عطا فرمائے۔ اللہ جڑے ساڈے بھائی بٹکے نے، میرے اللہ میری دعا ہے اللہ انہاں نو عقیدہ توحید نصیب فرمائے۔ غوث اعظم کون؟ اللہ۔ ہاں ایتھے اسی غوث کنوں کہنے ہیں؟ پیر عبد القادر جیلانی رحمہ اللہ۔ یار انہاں دی کتاب غنیۃ الطالبین پڑھو، اردو دے اندر موجود ہے، انہاں دی کتاب دا مطالعہ کرو تے مواحد سن، وہ تے اللہ والے سن، بلکہ انہاں دے بارے نا شیخ سعدی رحمہ اللہ نے اپنی کتاب گلستان سعدی دے اندر ایک بات لکھی ہے کہ لوگاں نے نا پیر عبد القادر جیلانی رحمہ اللہ نو نا بیت اللہ دے اندر دیکھیا، اللہ دے گھر گیا ہے، بیت اللہ اندر دیکھے ہے، اپنا چہرہ پتھر تے رکھے ہے، اللہ اکبر، چہرہ پتھر تے رکھے ہے، تے اللہ کے دعا کرنے، اللہ اے تیرا گنہگار بندہ، خطا کار بندہ، اللہ اپنی رحمت دے نال عاجزی انکساری نال دعا پہ کر دینے کہ اللہ اپنے اس بندے نو اپنی رحمت دے نال معاف کر دے، تیرے تو علاوہ کوئی معاف کرنے والا ہے ہی کوئی نہیں۔ غوث اعظم اللہ، غوث اعظم اللہ۔ میرے بھائیو اپنے عقیدے نو خراب نہ کرو، عقیدت دے اندر عقیدہ خراب نہ کرو۔ جو صاف رب دے نے وہ کسی نبی اندر بھی نہیں آ سکتے تے امتی اندر کیویں آ سکتے نے؟ سمجھو توحید و الہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم۔ مشکل کشا کون ہے؟ ذرا بولو نا، مشکل کشا، مشکل کشا اللہ۔ اساں اللہ نو مشکل کشا سمجھے آئے، اساں اللہ نو مشکل کشا سمجھے آئے، سب دا حاجت روا بس خدا سمجھے آئے، اساں اللہ نو مشکل کشا سمجھے آئے۔ رزق رب دا کھاویں سجدے غیراں اگے، رزق رب دا کھاویں سجدے غیراں اگے، بن مجاور تو بیٹھائیں قبراں اگے، بن مجاور تو بیٹھائیں قبراں اگے۔ ایسے مشرک دا بیڑا تباہ سمجھے آئے، ایسے مشرک دا بیڑا تباہ سمجھے آئے، اساں اللہ نو مشکل کشا سمجھے آئے، سب دا حاجت روا بس خدا سمجھے آئے، اساں اللہ نو مشکل کشا سمجھے آئے۔ ہر نبی تے ولی اس دے محتاج ہے، ہر نبی تے ولی اس دے محتاج ہے، ساری کونین دے وچ اوندا راج ہے، ساری دنیا دے وچ اس رب دا راج ہے، در حقیقت انو بادشاہ سمجھے آئے، اساں اللہ نو مشکل کشا سمجھے آئے، سب دا حاجت روا بس خدا سمجھے آئے، اساں اللہ نو مشکل کشا سمجھے آئے۔ قرآن کہہ رہے ہیں وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ۔ چلو میں ایک عبرت دے طور دے میں تانوں ایک واقعہ سناواں۔ میرے پیغمبر علیہ السلام دے زیابی حضرت عمر بن جمع رضی اللہ تعالی عنہ، ہجے انہاں کلمہ نہیں پڑھیا، انہاں دے تین بیٹے نے، تینوں ہی بیٹے مسلمان ہو گئے نے، پیغمبر دے غلام بن گئے نے، لیکن انہاں دا باپ منات دا پجاری ہے، اے ایسا بت لات تے منات، اے منات دا پجاری ہے، اے بت نو اے نوا دوا کے خوشبواں لگا کے اپنے کمرے دے اندر رکھ دیندے نے، صبح اٹھ دے نے تے متھا ٹیک دے نے اللہ اکبر کبیرہ، لیکن پترا نو بڑی فکر ہے ساڈا باپا اے شرک تو بچ جائے۔ سیال کوٹ والے فکراں لے کے نکلے آ کر، جڑے تیرے تعلق والے نے، تیرے رشتہ دار تے ہمسائے نے،
جڑے مشرک نے شرک دی حالت دے اندر زندگیاں گزار رہے نے انہاں تے محنتاں کرو عقیدے تے محنتاں کر اے حضرت عمر بن جمو رضی اللہ تعالی عنہ دے بیٹیاں نے کی سوچیا ہے انہاں کی سوچیا ہے رات ہوئی ہے بابا سو جاندا ہے انہاں دے والد محترم سو جاندے نے انہاں نے بت چکیا ہے گندے گٹر وچ سٹ دیتا ہے جتھے لوگ گندگی سٹدے نے صبح ہوئی باپ نے ویکھیا میرا رب کتے چلا گیا ہے جنہوں میں مشکل کشا ماننا اے میرا بت کدھر چلا گیا ہے پوچھیا گھر والےاں نوں سانوں کوئی پتہ نہیں لب دے ویکھیا ہے تے گٹر دے اندر پٹھا پیا ہے گٹر دے اندر پٹھا پیا ہے اینوں چکیا ہے نوایا ہے توایا ہے خوشبو لگائی ہے تے پھر اپنے کمرے اندر سجا لیا ہے اگلی رات گزری ہے پھر پترا بت نوں چکیا ہے تے گندے گٹر اندر سٹ دیتا ہے باپ پھر صبح پوچھدا ہے پوچھیا تے کوئی پتہ نہ چلیا پھر گٹر دے اندروں ملدا ہے نواندا ہے دواندا ہے اللہ اکبر کبھی ہون کیتا کہ حضرت عمر نے انہاں نے ایک کلواڑا اے اپنے بت دے کندھیاں تے رکھ دیتا ہے کندھیاں تے رکھ کے آندا ہے تسی آپ ہی نبڑ لینا ہے جیڑا تانوں چکن آئے گندے گٹر وچ سٹن آئے تسی آپ ہی نبڑنا ہے تسی آپ ہی مقابلہ کرنا ہے تیسرا دن گزریا ہن پترا نے یہ بت بھی چکیا ایک مریا ہویا کتا بھی چکیا نال سٹیا گندے گٹر چ تلوار کلواڑا سائڈ تے کیتا باپ ہوئے اگلا دن ہوئے جدو رب سمجھ دیندا نا رب العالمین نے زندگی دی کایا پلٹنی ہوئے نا جدو بندہ سوچے یار اور جڑا بندہ توحید نو سمجھنا چاہے رب عطا کر دیندا ہے اسی سمجھ دے ہی نہیں اسی سن دے او جی ویکھیا اور تسی سانو پتہ ہے بڑے گستاخ جے بس وہ رٹیاں نے گلاں رٹیاں نے اور کدی گل تے سنو اسی اپنے بابیاں دی نہیں سنا دے اوے اسی اپنے بابیاں دی نہیں سنا دے اوے اسی جھوٹے کسے کہانیاں نہیں سنا دے اسی تد گستاخ تانوں خالص رب دا قرآن سنانے ہیں سونے پیغمبر دا سونا فرمان سنانے ہیں تانوں قرآن حدیث لڑ دے لوکاں نوں گمراہ کر دیو انہاں مولویاں نوں پتہ ہے نا جے ادھر چلے گئے انہاں نوں قرآن حدیث سمجھ آنی ہے تے انہاں نوں سمجھ لگ جانی ہے ادھر تے اسی ہیر رانجھا سنتے رہے ہیں ادھر قرآن حدیث سننا پے گا یہ ساڈے ہتھوں جان کے سیاپا تے ٹھڈ دا بندہ جائے کدھر تواڈے مال دے ڈاکو تواڈے ایمان دے ڈاکو تواڈے عقیدے دے ڈاکو اور بھائی سمجھو تیسرا دن گزریا پترا نے مریا ہویا کتا بھی اے لات جڑا بت جن دی پوجا ہوندی ہے اینوں وی نال گٹر اندر سٹ دیتا ہے پھر اے بابا لبدا لباندا جدوں ویکھیا ہے اے میرا بت جیڑا ہے جنوں میں مشکل کشا مننا وا ایندے نال مریا ہویا کتا بھی ہے تے آپ بھی پٹھا پیا ہے تے سمجھ آ گئی اے جو مشکل کشا ہوندا تے مرے کتے نال ہی پٹھا پیا ہوندا پتہ مت لل جاندی ہے جدو عقل آ گئی کہ مشکل کشا اے نہیں مشکل کشا رب ہے اسی آپ ہی تے ہتھاں نال انہاں نوں کڑیا ہے سمجھ آئیے آمینہ دے لال دا کلمہ پڑھ لیندے نے پیغمبر کائنات صلی اللہ علیہ وسلم دے مرید بن جاندے نے اللہ اکبر کبیرہ حضرات سمجھو نہ سمجھو اے جو دنیا دے اندر اولیاء الرحمن زندہ نے میں اکثر کیا کرنا انہاں ولیاں کولو دعاواں کروایا کرو اے مستجاب الدعوات نے اولیاء الرحمن کو لو دعا کرواؤ لیکن اگر کوئی اللہ دا ولی دنیا تو ٹر جائے پھر انہاں کو لو دعا نہیں کروا سکتے ہو خود دعا دا محتاج ہے میرے پیغمبر علیہ السلام دنیا تو چلے گئے ریلت فرما گئے نے مدینے اندر بارش نہیں ہو رہی حضرت عمر رضی اللہ تعالیٰ دی دور حکومت جناب عمر نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چچا عباس رضی اللہ تعالیٰ نو لیا مسلم دے اندر واقعہ موجود ہے نال لیا تے فرماندے نے اے پیغمبر دے چچا عباس رضی اللہ تعالیٰ نے تسی پیغمبر علیہ السلام دے رشتہ دار آپ دے چچا ہو آپ دے نال قرابت پان والے ہو جی دو نبی پاک صلی اللہ علیہ وسلم حیات سن اسی سرکار کو دعا کروایا کر دے سن ہن پیغمبر کائنات دنیا تو ٹر گئے آؤ تسی دعا کرو نا تسی پیغمبر علیہ السلام دے چچا ہو حضرت عمر نو نہیں سی پتا کہ میں پیغمبر کائنات دی قبر تے چلا جاواں جو قبر پیغمبر کائنات علیہ السلام دی مسجد نبوی
دے اندر اللہ اکبر کبیرہ صحابہ نہیں گئے، انہاں نو پتہ ہے عقیدہ توحید دا، انہاں نو پتہ ہے کہ رب رب ہی ہے، رب رب ہی ہے، زندہ انسان کو دعا کروانا جائز ہے، جڑا دنیا تو ٹر جائے انہاں کو دعا نہیں کروانی، او تہاڈی دعا دے محتاج نے سوائے انبیاء تو۔ اللہ اکبر کبیرہ وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ۔ مشکل کشا کون ہے؟ بول دے نہیں جی، اور کوئی مسئلہ بنیا میرے تے بننا، تھی ویلے بیٹھے ڈری جا رہے ہو۔ مشکل کشا کون ہے؟ گج وج کے حق بیان کریا کرو، وہ پیڑے قسم دے لوگ شرک کر دے، تماشا کر دے، نہیں سنگ دے، تسی رب دی توحید تے بولو۔ مشکل کشا کون ہے؟ مشکل کشا صرف اللہ۔